میں آکھیا اپنے چودھری نوں، سائیں سنیا اے نال دی وستی اچ سرکاری مکتب کھلا اے، جتھے پڑھدن بال غریباں دے، جتھے مفت کتاباں ڈھیندیاں ہن، کائی فیس پڑھائی دی نہیں لگدی۔ میں سنیا اے علم خزانہ اے، اے علم چانن اکھیاں دا۔ ست پیڑھیاں میریاں ہنڈھیاں ہن سرکار دی تابعداری وچ، ایہو منگنا اجر غلامی دا۔ صدیاں دیاں انھیاں اکھیاں وچ میں علم دا سرمہ پاونا اے، میں اپنا پتر پڑھاونا اے۔ اگوں دڑک کے چودھری آہدا اے، ہو کجھ سوچ سمجھ کے بولیا کر، تیرا پتر سکولے جاسی تاں اینوں ویکھ کے پنڈ دیاں لوکاں نوں ریس آمسی بال پڑھاون دی۔ جے رسم پڑھائی دی چل پئی تاں، جیہڑا اوہنوں ڈر آہی، جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی، میرے مال دے پٹھے کائیں کرنے ہن؟ او میرے کون نویسی کتیاں نوں، مینوں حقہ کون بکھا دیسی؟ میرے بال شکار توں اٹسن تاں لڑ کون مریسی گڈی تے؟ اوہدے سن کے بول حقارت دے، چپ کر کے گھر نوں رلک پیوم۔ رہیا وسدا ساون اکھیاں دا، ساری رات سچیندیاں گزر گئی۔ میرا پتر اے نازک پھلاں توں، نہیں اگ رکھ سکدا ڈپھے تے، نہیں گرم ہویزہ چا سکدا۔ ایہا سوچ سچیندیاں اکھ لگ گئی۔ ہک ویکھیا منظر خواب دے وچ، میرے پتر دی کنڈ تے بستہ اے، اوہدے ہتھ اچ ہار اے پھلاں دا، اتاں اڈیاں چا کے گل میرے او ہار پواونا چاہندا اے۔ اجے اکھ دا خواب ادھورا ہا، اتوں گھر دا کنڈا کھڑک پیا۔ میں پچھیا، کون اے؟ کی آہنا اے؟ اگوں بولیا منشی چودھری دا، تینوں چودھری صاحب سدیندے ہن۔ میں آکھیا، آکھیں چودھری نوں مینوں نافرمانی معاف کرے، میرے پیریں لج دیاں بیڑیاں ہن، میرے عاقب ہتھ مفلوج تاں نہیں، میں اجلہ ڈھڈ چوں ڈھو لئی اے، میں کہیں دی نوکری نہیں کرنی، سر دیساں ہیٹھ تگاری دے، ہاں دیساں چیر پہاڑاں دا، رخ دیساں موڑ سمندراں دا۔ او ونج آکھیں اپنے چودھری نوں، سکھے اٹکل آپ بکھاون دی، یا حقہ پیونا چھڈ دیوے۔ صدیاں دیاں انھیاں اکھیاں وچ میں علم دا سرمہ پاونا اے، میں اجلہ ڈھڈ چوں ڈھو لئی اے، میں اپنا پتر پڑھاونا اے۔